Good morning everyone, good morning, السلام علیکم۔ لو جی جناب، کہ بھئی اج دن دا آغاز ہو گیا جی ماشاءاللہ۔ مارننگ ٹائم تے اج ناشتہ کر لیا اساں بڑا وی آئی پی اور اتھینٹک جیہا، تے میں کیوں نہ چلو اپنے بھیناں بھراواں دوستاں نال سارا شیئر کیتا جائے۔ تے جناب، کار والے آہندے سن جی اج حلیم لے کے آؤ جمیل بھائی دی، تے جمیل بھائی دی حلیم لے کے آیا۔ بڑی اتھینٹک، جہلم چ جے حلیم لبھدی ہے نا، صرف جمیل بھائی دی، بس اوہدے پچھے اینڈ ہے، یقین مان لو، جمیل بھائی دی حلیم دے پچھے اینڈ ہے۔ ایہہ لاندے جے میرے خیال چ نرالا بیکری دے نال نا، اراں گلی دے کونے اپر ایہناں دی شاپ جے سرکار، اوتھے جاؤ تے حلیم the test لوو۔ چنے اوہناں دے بہترین قسم دے، چاول بہترین قسم دے، پر جیہڑی حلیم ہے نا، اوہ اینڈ ہے، اینڈ۔ پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ لیں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ تے ایہہ دیکھو سنگیو، تہانوں ہن دکھانے آں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، روغنی نان چیک کرو تسی، آ نال حلیم، جمیل بھائی دی وی آئی پی حلیم، اوئے ہوئے ہوئے ہوئے، اتھینٹک۔ نال بابا جی انڈے تے نال دودھ پتیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ کی کم کر چھڑیا ماموں پاکستانی نے اج۔ تے بابا جی جیہڑا جنا جیہڑی حلیم دا نشہ جہلم چ جمیل بھائی دا نا، اوہ کدھرے وی نہیں۔ تہانوں میں کھا کے وی دسنا واں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہانوں جناب کھا کے وی دسنا واں۔ لو جی، کہ وی جیہڑا نا، اوئے ہائے، ایہہ چیز چیک کرو تسی۔ اوئے ہائے ہائے، ایہہ تاں تناں چیک کرو تسی۔ حلیم جیہڑی ہے نا پچھے بس ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی، آ جاؤ اوپر۔ بابا جی، چیک کرو، اتھینٹک۔ وی آئی پی اور یمی۔ میں تہانوں دساں، اول تے پورے جہلم نوں پتہ ہوئے گا، جنہوں وی نہیں پتہ نا، تے جناب مشین مارا نمبر چوک 1 وچ نندالا بیکری توں پہلاں جمیل بھائی دا جیہڑا جنا ٹھیا لگیا ہے دکان جے، اوہناں کول جاؤ، حلیم ٹرائی کرو تے ماموں پاکستانی نوں دعاواں دیو گے کہ ایہدے نال دی حلیم کوئی نہیں ہے، کدھرے وی نہیں ہے۔ تے باقی ہن ناشتہ کرنا سانوں، تے فیر انشاءاللہ تہاڈے نال ملاقات کرنے آں۔ 2 hours later. لو ہاں میریو مترو، ایہہ چیک کرو تسی، ایہہ جمعے جمعے صفائی ہو رہی ہے وی آئی پی قسم دی، سمجھ لگی جی؟ ایہہ کم کرنے پیندے نیں تاں شوق پورے ہوندے جی۔ ایہہ تکو، ایہہ کبوتراں دے کھم تکو تسی، اوئے ہوئے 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 ہوئے۔ اجے ساری صفائی کرنی ہے تے میں کیمرہ آن کر چھڑیا، میں کہیا چلو ذرا نال بھیناں بھراواں نوں وی دسیے نا کہ ناشتے توں بعد ایہہ کم سارے شروع ہو گئے جے۔ کبوتر چیک کرو تسی اندر، کبوتر دکھاؤ جی ذرا، وی آئی پی قسم دے۔ ایتھوں دکھاؤ، ایتھوں، ایتھوں دکھاؤ ذرا۔ لو ہاں سنگیو بیلیو، چیک کرو تسی ساڈے ایہہ اوپر جوڑا تکو۔ ایہہ نواں جوڑا تیار ہویا، ایہناں اجے انڈے شنڈے کوئی نہیں دتے۔ تے باقی جیہڑا جے اک ایہہ جوڑا جے اندر، ایہہ وکھرا ڈکے آ ہن۔ تے باقی اک دو بچے ہور سن باہر نے، ہیں۔ اچھا، تھلے بڑے ہیں۔ اوہو، اوہ اک بچہ تھلے تہانوں نظر آئے گا جی، اوہ کوفہ چ بڑے آ جی۔ ایہہ اوہ تکو، اوہ نہیں نظر آ رہا۔ اوہ بالکل پنجرے تھلے بڑے آ۔ تے ایہہ تک لو پانی بہترین قسم دا، بڑے کھم سٹدے نیں وی، بڑے کھم سٹدے نیں سنگیو۔ تے باقی لو جی، ایہنوں بند کرو۔ تے ایہہ تکو شکرے، ایہہ بابا جی چیک، او تیری خیر ہووے، شکرے چیک کرو تسی۔ ایہہ تکو، ایہدی پونچھل شونچھل نکلدی پئی اے بابا جی، جیہڑا نا وی آئی پی قسم دی پونچھل دی نکل رہی اے۔ پتہ چلدا سی کوئی لڑن آیا میرے نال۔ ایکٹنگ انج پیا کردا سی وی جس طرح کوئی لڑن آ گیا میرے نال۔ وی تیرے نال کیہنے لڑنا سویرے سویرے؟ بندہ پچھے۔ اج تک لو جی، اسی اپنے برڈ نوں دے رہے ہاں وی آئی پی قسم دے امرود، سچل خوراکاں، سچل خوراکاں سنگیو، سچل خوراکاں دے رہے ہاں کہ بھئی کوئی دھوکا نہیں، کوئی فریب نہیں۔ تے ایہہ چیک کرو، ایہہ ٹرے اپنی کھا بیٹھے جیہڑی اسی ایہناں نوں روز پانے آں۔ وسیم صاحب نے پہلاں ہی ایہناں نوں ٹرے پا دتی ہے۔ ایہہ دیکھو، کھا پی بیٹھے ڈکار مار کے۔ ہن اسی آ گئے اپنے شیڈ دی طرف۔ الحمدللہ، ایتھے کھاں گے امرود۔ تے تہانوں باہر دا وی لک دکھائیے۔ ماشاءاللہ، سورج بھائی جیہڑے نا ادھر گئے نے۔ سورج بھائی اپنے پورے آب و تاب تے نے۔ سردار ہونی وی آ گئے ساڈے، ایہہ چیک کرو تسی۔ ایہہ دیکھو جی، سردار ہونی اپنی شاپ تے پہنچ آئے، اوپن کرن لگے ماشاءاللہ۔ ایہہ بسم اللہ۔ لو جی، سردار ہوناں نے شاپ اوپن کر چھڈی۔ سنگیو مترو، سردار ہوناں نے شاپ اوپن کر دتی ہے۔ ہن موسم کھلیا جے، اج جیہڑا ہے نا بڑی دھند دھند سی صبح جیہڑی ہے نا، تے ہن ماشاءاللہ موسم کھلیا تھوڑا بہترین قسم دا، دھپ چڑھی ہے ذرا تھوڑی اپنے آب و تاب وچ۔ تک لو پیک ہوئے، جلے سورج نکل آوندا نا تے فیر ماموں پاکستانی ایہناں نوں جیہڑا نا کردا اوپن۔ تک لو سارے پاسے بند نے۔ راتی بند کر کے جائی دا ہے۔ مڑ جد تک سورج نہیں نا نکلدا، اس ویلے تک اسی ایہناں نوں باہر نہ کڈھدے۔ تے ہن اسی ایہناں نوں انشاءاللہ تعالیٰ اوپن کراں گے۔ میں شیڈ اوپن کر لاں، فیر تہانوں لک دکھانا شیڈ دی۔ لو جی، ماشاءاللہ تکو، ادھر ترپال اساں چک چھڈی ہے۔ ایہہ ترپال اک بند رہندی ہے بھئی ڈائریکٹ ہوا شا نہ اندر جائے۔ اوہ وی ترپال ہن اگے اسی چک چھوڑدے ساں، ہن ٹھنڈ زیادہ ہو گئی ہے، ایہہ وی تھلے ہی رہندی ہے۔ صرف ایہہ دروازے اگوں، ایہہ دروازے اگے اک ترپال ہوندی ہے نا، ٹھیک ہے، ہاف ہاف تھلے ویسے کور ہوندی ہے۔ ایہہ دیکھ لو تسی، اک ترپال ہلی ایہہ چکی دی ہے وینٹیلیشن واسطے، اکو سائیڈ توں چکی دی ہے۔ باقی وتھاں شتھاں ہے نا، تسی تک لو، وینٹیلیشن ہوندی رہندی ہے، اتنا کور نہیں کریدا کہ بھئی جیہڑا نا ماحول خراب نہ ہووے نا۔ سنگیو، ایہہ شوق جے شوق آہندے نے، اوہ کی کہندے نے، چرچا ہووے تے خرچہ ہوندا ہے نا، شوق دا کوئی مل نہیں سنگیو۔ الحمدللہ، اج تہانوں اپنے سن کنور دکھا ہی دینے آں۔ تکو ماشاءاللہ، وی آئی پی، وی آئی پی، وی آئی پی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سمجھ لگی جے سنگیو بیلیو؟ سن کنور ساڈے تکو۔ تاکہ تہاڈی طبیعت راضی ہو جائے گی ماشاءاللہ۔ ہن اسی بتیاں بالن لگے آں۔ ایہہ ساڈے بتیاں شتیاں آن ہو گئیاں نے۔ باقی ہن سانوں اجازتاں دیو، اسی ایہناں نوں دانا پانی دے لئیے، کیونکہ بڑا ہی رولا پاسن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ ضرور کہنا سنگیو، ماشاءاللہ ضرور کہنا۔ اگے ساڈا ایہدا اک نر مر گیا۔ Many hours later. لو ہاں سنگیو بیلیو، ماموں پاکستانی تک لو ریڈی فیڈی ہو گیا جی۔ ایہہ جا رہا ہے ماموں پاکستانی نماز پڑھن واسطے۔ تے ایہہ ٹوپی شوپی پے گئی الحمدللہ۔ بہترین قسم دی۔ دسو ہاں ماموں پاکستانی ایہہ سردیاں دا سوٹ پوا لیا، گرم وی آئی پی قسم دا سوٹ پا لیا۔ تے ہن سرکار چلنے آں، بٹ صاحب آ گئے باہر تے اسی مسجد دا رخ کرنے آں۔ ایہہ لائٹاں شائٹاں بند کر چھڑیاں۔ تے ایہہ لو جی، اسی ڈھل آئے آں تھلے۔ چلو جناب عالی، چلیے۔ ادھر تکو بٹ صاحب پہنچ آئے جے، سردیاں تھلے سویٹراں شویٹراں وی پا کے۔ تے اج اسی چلے آں، کتھے جمعہ پڑھن چلے آں؟ اج اسی چلے آں جی کچہری جمعہ پڑھن، دیکھنے آں کہ بھئی اوتھے کیسی مسجد ہے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ملنے آں تہانوں جمعے توں بعد۔ چلو جی۔ 1 hour later. لو ہاں جی، بٹ صاحب جمعہ پڑھ کے، جمعہ پڑھ لیا جی؟ تے اینی واری باہر کدھر نکل آئے ہو؟ میں آ گیا نا باہر، نال ہی جمعہ شمعہ پڑھ کے۔ اچھا، اے لو ہاں جی، ماشاءاللہ، اج اسی کچہری والی مسجد وچ جمعہ ادا کیتا سنگیو بیلیو، ماشاءاللہ، بڑی خوبصورت مسجد ہے، بہت مزہ آیا جمعہ ادا کر کے، الحمدللہ۔ تے ہن چلنے آں اسی، کی کہندے نے نوں، گھر، تے فیر انشاءاللہ تعالیٰ تہانوں اپڈیٹ دینے آں۔ ماشاءاللہ جمعہ اسی ادا کر لیا، الحمدللہ، بہترین قسم۔ چلو جی بٹ جی۔ A few moments later. لو جناب، قبرستان وچ حاضری وی ہو گئی ہے۔ جمعہ پڑھ لیا، جمعے توں بعد قبرستان حاضری وی ہو گئی جناب۔ تے ہن چلنے آں گھر۔ A few moments later. لو ہاں سنگیو بیلیو، اج آ گئے گامے دی چاٹ۔ جمعہ پڑھیا قبرستان، زنانی the phone آ گیا جی، گامے دی چاٹ لے کے آؤ۔ میں کہیا کیہڑی گل ہے، نوکر کی تے ڈاہرا کی، لے آونے آں۔ اے جناب گامے دی چاٹ تے نال نان، ایندا اپنی چس ہے، تے نال ویجیٹیبل رائس ہے۔ دیکھو جی، گاجر، مٹر، آلو، ہور میں اس توں علاوہ کے پیا کوئی پتہ نہیں۔ ایہہ بٹ صاحب دے گھروں آئے جی، انہاں نے بھیجے جی، تے کھا کے چیک کرنے آں کیسے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رنگت تے ماحول تے بڑا۔ ہاں کھاؤ، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے۔ بابا جی چس آ گیا۔ بہت مزے دے رائس نیں۔ ہن گامے دی چاٹ وی چیک کریے۔ نورا آ گئے، کھاؤ گے؟ بابا جی، چاٹ نان دا اپنا مزہ، چاولاں دا اپنا مزہ، ہر چیز دا اپنا مزہ۔ تے جتھے گل آ جاندی ہے نا پالک والا پراٹھا، ایہدا اپنا مزہ۔ ہو گیا ماموں پاکستانی۔ اج فیر اللہ دے کرم نیں، اس مالک تے بڑے کرم۔ تک لو کنیاں چیزاں نیں، پالک والی روٹی، نان، چاٹ، چاول۔ اجے کوفتے آلو باہر پئے نیں۔ نہیں، نہیں، کوئی نیچے گر جائیں گے۔ کوفتے تے آلو باہر رکھ کے آئے شیلف تے۔ تے باقی اللہ پاک دا بڑا شکر ادا، جتنا شکر ادا کیتا جائے۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ تک لو ناشتے جمیل بھائی دے لین توں شروع کیتی ہے تے کھانے دے مکا رہے آں الحمدللہ۔ تے باقی ویڈیو پسند ہے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ روحان صاحب ستے نیں، تک لو، انہاں نوں کوئی ہوش نہیں دنیا داری دی وی، اٹھ کے کوئی پراٹھے شٹھے کھا رہی ہے۔ باقی لو you ہو گیا۔